قرآن پاک بھی دیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ يا أيها
الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو بزرگ اور دوستو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سن مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالی صحیح معنی دے اندر
کتاب و سنت نو سمجھ کے ادھر نال محبت کر کے ادھے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ ذو الحج دا مہینہ اور آج دی 14 تاریخ ہے۔ 18 ذو الحج حضرت عثمان غنی رضی اللہ تعالی انہاں دی شہادت دا دن۔ اور اس حوالے دے نال کچھ گزارشات حضرت عثمان غنی رضی اللہ تعالی دے فضائل و مناقب دے اندر بیان کرن دی کوشش کراں گا۔ اس قدر لوگ ان ایام دے اندر یا اس تو بعد آنے والے ایام دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے بارے اندر پراپوگنڈا کردے نے۔ اہل الحدیث یا اہل سنت حق تے ہون دے باوجود انہاں لوگاں دے فتنے اور انہاں لوگاں دیاں باتاں نو سن کے پریشان ہو جاندے۔ اپنے اکابر اور اللہ دی زمین تے انبیاء علیہ الصلوۃ والسلام تو بعد سب تو عظیم ہستیاں جو اصحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دیاں نے، انہاں دی زندگی دے معاملات نو پڑھنا چاہیے، اپنے ذہن دے اندر رکھنا چاہیے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا المرء مع من احب، جس شخص نو جہدے نال زیادہ محبت اور پیار ہوئے گئی، اس محبت اور پیار دے عوض دے اندر اللہ تعالیٰ قیامت والے دن انہوں لوگوں دا ساتھ عطا کرے گا۔ تو حضرت انس رضی اللہ تعالیٰ سوال کر دیں اللہ دے پیغمبر، کسی قوم یا کسی شخص دی عظمت نو سن کے او دی بہادری دا ذکر سن کے یا دیگر فضائل و مناقب سنن تو بعد بندہ انہاں نال محبت کردہ حالا ملاقات ثابت نہیں، او دے بارے اندر کی خیال ہے؟ تو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ملاقات ضروری نہیں، محبت ضروری ہے۔ اگر کوئی شخص کسی نال محبت کردہ ہے او دے واقعات سنن تو بعد، او دے فضائل و مناقب سنن تو بعد بھی، تو فرمایا او دے واسطے اوہی اجر المرء مع من احب، جہدے نال محبت کرے گا قیامت والے دن او دے نال ہی اٹھایا جائے۔ اس واسطے اس چیز نو پیش نظر رکھ دیا ہویا دن دے معمول دے اندر اخبارات یا خبراں انہاں نو اپنے دماغ دے اندر بیٹھان دی بجائے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین انہاں دے واقعات، انہاں دی سیرت، انہاں دے سوانح حیات انہاں نو بھی پڑھنا چاہیے تاکہ میرے اور تواڈے دلاں دے اندر انہاں دی محبت جاگزیں ہو جائے، جمع ہو جائے، بیٹھ جائے، اور اسی انہاں جیسی سیرت نو اپنا کے اپنے آپ نو اللہ دی جہنم تو بچا کے نبی علیہ الصلوۃ والسلام دے اصحاب دے ساتھی بن سکی۔ تو حضرت عثمان غنی رضی اللہ تعالی نام عثمان بن عفان بن ابو العاص بن امیہ بن عبد شمس بن عبد مناف بن قصی بن کلاب،
نبی علیہ الصلوۃ والسلام دے نال انہاں دا والد دی طرفوں بھی نسبت ہے اور انہاں دی والدہ دا نام حضرت اروا ام حکیم بیضاء بنت عبد المطلب دی بیٹی ہے، یعنی نبی علیہ الصلوۃ والسلام دے والد گرامی عبداللہ اور حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دی نانی دوئے بہن بھائی نے۔ نبی علیہ الصلوۃ والسلام دی پھپھی اور حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دی نانی ایک ہستی دا نام ہے، والدہ دی طرفوں اور والد دی طرفوں۔ بلکہ ایک روایت کے اندر میں پڑھیا کہ حضرت عبداللہ اور حضرت ام حکیم بیضاء بنت عبد المطلب یہ دو جڑواں بہن بھرا سن، یعنی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دا والد دی طرفوں بھی نبی علیہ الصلوۃ والسلام دے نال نسبت ہے اور والدہ دی طرفوں۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو زمانہ جاہلیت دے اندر ابو عمر دی کنیت تو پکاریا جاندا سی۔ شادی تو بعد اللہ تعالیٰ نے حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہا دے بطن دے اندروں بیٹا عطا فرمایا جدا نام عبداللہ سی، او دے نام تو ابو عبداللہ دے نام دی کنیت تو حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو پکاریا جاندا سی۔ ذوالنورین اونا دا مشہور لقب ہے، کئی وجوہات ایدیاں محدثین نے بیان فرمائی ہیں، انشاءاللہ کوشش کراں گا کچھ گزارشات اس حوالے دے نال۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے وقفے دے نال 8 شادیاں کیتی ہیں، جنہاں دے اندر 2 بیٹیاں نبی علیہ الصلوۃ والسلام دیاں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دے نکاح دے اندر آئی۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دی 5 بیویاں دے اندر اولاد ہے، جنہاں دے اندر 9 بیٹے اور 7 بیٹیاں۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ ایک روایت دے مطابق مکے دے اندر پیدا ہوئے، دوسری روایت دے مطابق طائف دے اندر انہاں دی ولادت ہوئی۔ عام الفیل دے سال تو 6 سال بعد حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دی ولادت ہوئی ہے۔ مختصر جی تعارف حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دا اور قریش حضرت عثمان دے نال انتہا درجے محبت کردے سن، بہت زیادہ پیار کردے سن، کیونکہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی انتہائی نفیس آدمی سن۔ انہوں نے کدے زمانہ جاہلیت دے اندر نہ گانا گایا نہ گانا سنن دی خواہش کی تھی۔ زمانہ جاہلیت دے اندر اسلام قبول کرن تو پہلے نہ کدی شراب پیتی ہے نہ شرابیاں دے کول بیٹھے۔ جدو برائی بے حیائی بدکاری عام ہے، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دا دامن اس وقت بھی اس برے فعل تو اللہ تعالیٰ نے پاک رکھیا۔ اس واسطے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ قریش دے اندر ایک معتبر اور انتہائی محبت اور پسندیدہ شخصیت سن۔ بلکہ کچھ کتابہ دے اندر لکھیا، تاریخ دیاں کتابہ دے اندر کہ ماں اپنے بیٹے نو لوری دیندیاں ہویا یہ کیا کردی سی کہ بیٹا میں تیرے نال اینی محبت کرنی ہے جنہ قریش عثمان دے نال محبت کر دیں۔ یعنی حضرت عثمان غنی رضی اللہ تعالی اس قدر معتبر شخصیت اور پیاری شخصیت اور لوگاں دے نزدیک اپنے قبیلے، اپنے خاندان، اپنی برادری دے اندر محبوب شخصیت سن رضی اللہ تعالی۔ اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے نبوت دا اعلان فرمایا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ نے اسلام قبول کیتا اور اپنے ساتھی انہوں نے دعوت دینا شروع کیتی ہے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ اگر تاریخ نو دیکھیا جائے تو اللہ تعالیٰ نے بڑا ہی بہترین اور نفیس ترین انہوں نے دل و دماغ عطا فرمایا، انہوں نے زندگی عطا فرمائی۔ جویں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ ایک نفیس ترین ہستی نے، ایویں ہی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ۔ تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ دا تعلق حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دے نال جویں کہندے نے نا کہ چنگیاں دیاں یاریاں چنگیاں نال ہی ہوندیاں نے۔
حضرت عثمان غنی رضی اللہ عنہ نفیس حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی آپس دے اندر رفیق نے دوست نے حضرت عثمان غنی رضی اللہ تعالی ملک شام دے اندر گئے نے حضرت طلحہ بن عبید اللہ وہ بھی انہاں دے نال نے واپسی تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی نے حضرت عثمان دے نال گل بات کیتی ہے نبی علیہ الصلوۃ والسلام دے بارے اندر دعوت دیتی ہے اور حضرت عثمان غنی رضی اللہ تعالی نبی علیہ السلام دی خدمت دے اندر آئے اور آ کے انہوں نے آقا علیہ السلام دے نال گل بات کی تھی نبی علیہ السلام نے قرآن پاک پڑھ کے سنایا احادیث یعنی اپنے بیان اپنی شریعت دے معاملات جو ابتدائی معاملات سن اللہ ذوالجلال والاکرام دی طرفوں اصول جو اسلام دے بیان فرمائے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے اللہ دی وحدانیت دی گواہی بھی دی تھی تے نال ایک بات بیان کی تھی سونیا محبوبہ جدو اسی ملک شام تو واپس آ رہے سن تے رستے دے اندر اسی ایک جگہ تے پڑاؤ ڈالیا قیام کیتا اسی آرام دی نیت نہ لیٹے اجے اسی پوری نیند دے غلبے دے اندر داخل نہیں ہوئے کہ سانو کسی نے غیب دے اندر آواز دیتی ہے اور غفلت دی نیند سونے والو جلدی اٹھ جاؤ اور مکے دے اندر پہنچ جاؤ اوتھے احمد دا ظہور ہو گیا صلی اللہ علیہ وسلم حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے اس واقعے نو بیان فرمایا اس بات تو اندازہ لگایا جا سکتا ہے کہ عثمان کتنی اعلیٰ ہستی ہے کتنی بہترین ہستی ہے کہ اللہ تبارک و تعالی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو اپنے ملائکہ دے ذریعے حکم فرما رہے نے عثمان تو ایتھے لیٹے ہے تیرا لیٹنا ایتھے تیرے واسطے ضروری نہیں تیرے واسطے ضروری ہے کہ مکے دے اندر جس ہستی نے اللہ دی نبوت دا اعلان کیتا ہے اللہ دی طرف رسالت دا اعلان کیتا ہے جائیے جا کے انہاں دی بیعت کیجئے میرے پیغمبر علیہ السلام نے اس واقعے دی تصدیق کی تھی اور حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے نبی علیہ السلام دے ہاتھ دیتے بیعت کر کے چوتھے مسلمان ہوندہ اعزاز حاصل کیتا جنہ دے بارے اندر رب دے قرآن نے اعلان کیتا فرمایا والسابقون الاولون سستی پہ رہی ہے اللہ دا قرآن توجہ دے نال سنیے اور اصحاب رضوان اللہ علیہ مجمعین نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دیاں باتاں پوری توجہ دے نال پورے انہماک دے نال اپنے دل و دماغ دے اندر بٹھائیے آج فتنے دا دور ہے اور پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحاب دے دشمن جڑے نے او مختلف قسم دے پراپو کنڈیاں دے نال اہل سنت اور اہل حدیث نو پریشان کر دینے اس واسطے حضرات غور فرمائیے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ہاتھ دے بیعت کرن تو بعد حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے اعزاز حاصل کیتا جنہ دے بارے اندر رب دا قرآن اعلان کردہ پیا فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم اللہ ذوالجلال والاکرام فرماندے نے سبقت لے جان والے پہلیاں دے اندر داخل ہونے والے والسابقون الاولون من المہاجرین والانصار حضرات غور فرمائیے اللہ ذوالجلال والاکرام نے سبقت لین والیاں دا ذکر کیتا اللہ نے مہاجرین دا ذکر کیتا اور انہاں دے بارے اندر فریوی اعلان کیتا رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ انہاں تے راضی ہو گیا اور اپنے رب تے راضی ہو گئے اعد اللہ لہم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم ایک اللہ ذوالجلال والاکرام نے اپنی رضا دا اعلان فرمایا ہے اور دوسرا انہاں دے بارے اندر فرمایا میں جنت تیار کر دیتی ہے حضرات پہلے اصحاب دے اندر جناب عثمان دا ذکر پہلیاں لوگاں دے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالی سبقت کرنے والے اور پھر مہاجرین دے اندر بھی پہلے لوگاں دی صف دے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالی شامل لے حضرات ذوالنورین کچھ لوگاں نے مانا ایک کیتا کہ نبی علیہ السلام دیا دو بیٹیاں جو حضرت عثمان دے کر دے اندر نے اس واسطے جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے دورے دماد ہوم دی حیثیت دی وجہ تو انہاں نو ذوالنورین کہا جاندا ہے، لیکن کچھ پیار کرن والیاں نے اے دے تو اگے بات بیان کیتی ہے۔ انہاں فرمایا حضرت عثمان دے کول اللہ پاک نے کئی دو نور جمع فرمائے نے۔ حضرت عثمان دے گھر دے اندر پیغمبر علیہ السلام دیاں دو بیٹیاں، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے عظمت عطا فرمائی ہے کہ دو شہراں دی طرح حضرت عثمان نے بما اہل و عیال ہجرت کی تھی ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دو ایسے موقع نے جتھے حضرت عثمان موجود نہیں تھے، میرے پیغمبر نے موجود رکھے آوے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے عثمان نو عزتاں حاصل نے، اے وقار تے شان حاصل ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے انہاں نو اپنی زبانوں بار بار جنتی ہوندیاں بشارتاں دتیاں، بار بار میرے پیغمبر نے جنتی ہوندے اعلان فرمائے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی کون حضرات توجہ کرے آجے، میں تفصیل دے نال بات کرن دی بجائے اشارتاً بات سمجھانا چاہنا تاکہ دلیل دے طور تے دل و دماغ دے اندر باتاں بیٹھ جان کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دی عظمت کتنی ہے، فضیلت کتنی ہے، شان کتنی ہے، مقام کتنا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اعلان نبوت فرمایا ہے، اللہ دی وحدانیت دا اعلان کیتا، انہاں بتاں دے بارے اندر اعلان کیتا، لوگوں اے نہیں جے سن والے، انہاں دے اندر کوئی طاقتہ نہیں جے، اے عبادت دے لائق نہیں جے، اے کوئی اختیارات نہیں رکھ دے۔ مکہ دے مشرکہ نے میرے پیغمبر علیہ السلام دیا مخالفتاں کیتیاں اور سکے چاچے نے جواباً کیا کہ تباً لک یا محمد معاذ اللہ استغفر اللہ۔ اللہ ذوالجلال والاکرام نے آسمان تو دیکھیا، نبی علیہ السلام دی سکی چاچی پیغمبر علیہ السلام نو تکلیفہ دے رہی ہے، آپ دے رسے دی اندر کنڈے بچھا رہی ہے، آپ واسے رات نو آئی اٹھن تو پہلے پیغمبر علیہ السلام نو تکلیف دے چیزاں اللہ دے پیغمبر دے دروازے تے لے آ کے رکھ دیئے۔ رات دی طریقی دے اندر اٹھن گے اے جناب کنڈے، اے ٹہنیاں، اے چاڑیاں جیڑیاں نے انہاں نو چمڑ جان گیاں اور محمد صلی اللہ علیہ وسلم معاذ اللہ تکلیف دے اندر مبتلا ہوئے گا۔ کدی جناب ٹوئے کڈے گے، مختلف قسم دیاں تدبیراں، اے اللہ ذوالجلال والاکرام نے آمنہ دے لال علیہ السلام دی حفاظت فرمائی، آپ دی عزت بھی حفاظت فرمائی۔ جدو سکے چاچے نے بکواس کیتا، آسمان تو میرے رب نے گوارا نہیں کیتا، تے اعلان کر دیتا، فرمایا تبت یدا ابی لہب وتب۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا محبوبہ تسی جواب نہ دے وہ، لیکن منو گوارا کوئی نہیں۔ اللہ نے آسمان تو پوری صورت نازل کر دیتی ہے، آپ پوری صورت دے اندر فرمایا ابو لہب تیرے دوئے ہاتھ ٹوٹ جان، تو جہنم دا بالن بن گیا، تیرا مال تینوں کوئی فائدہ نہیں دے گا، اور جڑی تیری بیوی لکڑیاں جمع کرن والی اے بھی تے آگ دا جناب نوالا ہے۔ جدو قرآن پاک دی صورت نازل ہوئی ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دیاں دو بیٹیاں حضرت رقیہ تے حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہما، انہاں دوہاں دا نکاح ابو لہب دے دو بیٹے عتبہ اور عتیبہ انہاں دے نال ہویا ہے، لیکن اجے رخصتی نہیں ہوئی۔ اللہ دا قرآن جدو انہاں دے بارے اندر آ گیا، اللہ دے قرآن نے انہاں دی مذمت بیان کیتی ہے، اے جناب خامن تے بیوی انہاں دوہاں دے بارے اندر جہنمی دا اعلان کیتا ہے۔ انہاں دوہاں نے رل کے آکے اپنے بیٹیاں نو انہاں نو طلاق دے دے وہ، اس واسطے تسی طلاق دے وہ گے محمد صلی اللہ علیہ وسلم دے گھر دے اندر مات صفے ماتم بچ جائے گا معاذ اللہ۔ اللہ دے پیغمبر علیہ السلام نو تکلیف دین واسطے آئے اللہ دے پیغمبر علیہ السلام دیاں بیٹیاں نو انہاں نے طلاق دلوائی ہے۔ جدو اے معاملہ ہائی لائٹ ہویا مکے دے اندر لوگاں دے سامنے نالے مذاق اڑایا جا رہا ہے، اسی نبی علیہ السلام دیاں دو بیٹیاں نو طلاق دے کے فارغ کر دیتا ہے۔ ادھر جناب عثمان دے کنا دے اندر آواز پیندی ہے، عثمان پیارا قریش دا، عثمان اللہ ذوالجلال والاکرام دی قسم ہے، میرے پیغمبر نے فرمایا اخلاق دے اندر بھی میرے مشابہ عثمان ہے۔ عثمان کون عثمان؟ اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر نے فرمایا الا استحی من رجل
تستحی منہ الملائکہ، او اس مانتے ہووے اج دے کول دنیا ہی نہیں بلکہ آسمان دے فرشتے بھی حیا کر دے نے۔ اوے میری تو اڈی حیا دنیا دا کوئی بندہ کرے، اسی کہنے ہیں یار بڑی گل ہے، فلانے بندے دی گل دی کسے حیا کیتی ہے، فلانے بندے دے نام دی کوئی حیا کر داوے، فلانا بندہ بڑی عزت والا ہے، فلان علاقے دے لوگ جڑے نے او دی بڑی حیا کر دے نے، تے او دی عظمت دے کیا کہنے، او دی شان دے کیا کہنے۔ جنہ دے بارے اندر آمنہ دلال علیہ السلام فرما رہے نے پیاری ایسا میں او دی آمد ہوتے کیوں نہ اپنے آپ نو درست کر کے بیٹھا، میں او دی حیا کیوں نہ کرا، اج دی حیا آسمان دے فرشتے کر دینے۔ اتنی حیا والا بندہ عثمان پیغام بھیج دیتا سونیا محبوبہ او دنیا دے بہترین لوگ جنہاں نو اللہ دی زمین دے درندے جڑے نے اور چیر پھاڑ کر کے پھینکن والے نے، اگر انہاں نے تہاڈیاں بیٹیاں نو طلاق دے دیتی ہے تے کی ہویا ہے؟ عثمان اس رشتے واسطے حاضر ہے، عثمان اس امید واسطے حاضر ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے رشتہ بھیج دیتا، میرے پیغمبر علیہ السلام خوش ہوئے نے، میرے پیغمبر علیہ السلام راضی ہوئے نے، آقا علیہ السلام نے راضی ہو کے جناب عثمان دین واسطے اپنی بیٹی جناب رقیہ دا رشتہ منظور فرما لیا ہے۔ آئیے ڈس کے دے باسی توجہ کیجئے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے حضرت عثمان دے نال کوئی شرطاں نہیں رکھیاں، حضرت عثمان دے نال اپنی بیٹی دا نکاح کر کے توڑ دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ایک بیٹی دا نکاح فرمایا ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دے نال۔ حضرات گل سنیا جے اللہ دے پیغمبر علیہ السلام دا ایک نور حضرت عثمان دے کر دی اندر ویلا گزردا گیا، وقت گزردا گیا، حضرت ایتھے گل ایک اور سنیا جے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے اسلام قبول کر لیا تے انہاں دے چاچا نے جنہاں دا نام حکم بن ابوالعاص، حکم بن ابوالعاص انہاں نے حضرت عثمان نو تنگ کرنا شروع کر دیتا، مختلف قسم دیاں تکلیفاں، مصائب، مصیبتاں، پریشانیاں۔ ابتدا دور دی اندر میرے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھنے والے اگر کوئی مالدار بھی ہے سی تے او دے گھر والے جڑے او بڑے ہیوی نے، نہیں تے زیادہ تر غریب میرے پیغمبر دے ساتھی بنے، زیادہ تر اللہ ذوالجلال والاکرام دے منن والے ماڑے تے غریب صحابہ بنے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحاب دے مقابلے دے اندر بہت زیادہ مکے دے مشرکاں دی جماعت اور سارے بدترین او سردار نے جڑے او میدان بدر دے اندر پھر کٹے گئے۔ اینا میرے پیغمبر علیہ السلام نو تکلیفاں دیتیاں، مصیبتہ دے اندر مبتلا کیتا ہے، پیغمبر دے صحاب نو تنگ کر دینے پہ لوگوں میرے پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال والاکرام نے اجازت دے دیتیاں، اپنے صحاب نو اجازت دے دے وہ اگر اینا تکلیفاں نو برداشت نہیں کر سکدے تے مکے نو چھڑ کے ہجرت کر جان، کوئی گل نہیں، جڑے اصول تسی اینا نو سمجھا دے وہ اینا اصولاں دے اتے زندگی گزار دے رہن تے کوئی معاملہ نہیں۔ میرے پیغمبر علیہ السلام نے دیکھیا مکے دے لوگاں دے ظلم بڑھ دے جا رہے نے، مکے دے لوگ انہاں نو تکلیفہ دے اندر مبتلا کر دے جا رہے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ لو خرجتم الی الحبشۃ فإنها ملکا صالحا لا یظلم عنده احد، اگر تسی چاہو تے حبشے دی طرف ہجرت کر جاؤ، ہجرت کر جاؤ، اوتھوں دا جڑا بادشاہ نجاشی ہے نا او بڑا ہی صالح آدمی ہے، او دی موجودگی دے اندر، او دی سلطنت دے اندر کسے تے ظلم نہیں کیتا جاندا ہے، اے بندہ ایسا ہی ہے، لیکن اے دا اصول ہے وے کوئی بندہ اینا دی حکومت دے اندر سلطنت دے اندر زیادتی نہیں کر سکدا، ظلم نہیں کر سکدا۔ صالح ہون واسطے اے بھی ضروری ہے کہ اللہ اختیار عطا کرے تے بندہ ظالم، اور اے بھی بات ہے کہ اللہ دی نافرمانی کرنے والی حکومت جیڑی او تے چل سکتی ہے، لیکن مخلوق خدا تے ظلم کرنے والی حکومت جیڑی چل سکتی
جڑے حاکم ظالم ہو جاندے نے نا انہاں دی اللہ مدد نہیں کردا. اللہ دیا نافرمانیاں اللہ دیا بغاوتاں الگ چیز ہے، لیکن جے مخلوق خدا تے ظلم کیتا جائے، جبر کیتا جائے، انہاں نو مصائب تے تکلیف دے اندر مبتلا کیتا جائے، وہ حکومتاں جیڑیاں نے ناکام ہو جاندی ہے، انہاں نو ہمیشہ پریشانی دا سامنا کرنا پیندا ہے. تو توجہ فرمائی حضرت نبی علیہ السلام نے، اور حبشہ پتہ تقریباً 500 کلومیٹر سمندر دا سفر مکے تو طے کر کے تے پھر حبشے دے اندر جانا سی. بڑا لمبا سفر ہے، اور کوئی ٹیلی فون دا دور بھی کوئی نہیں، کوئی اتنا جناب ذرائع ٹی وی ٹیلی ویژن ریڈیو والے بھی کوئی نہیں. لیکن وہ کنا اچھا بندہ ہوئے گا کہ سمندروں پار بھی او دی اچھائی میرے پیغمبر بیان کر دینا. سمندر تو پار او دی اچھائی بیان کیتی جا رہی ہے کہ او دے ملک دے اندر چلے جاؤ، اوتھے زیادتی نہیں ہوندی، اوتھے ظلم نہیں ہوندا. اللہ ساڑھے حاکمان بھی ایسا بنا دے، اللہ ساڑھے حاکمین بھی ایسا بنن دی توفیق عطا کر دے، اللہ سانو نیک تے صالح حاکم عطا کر دے. حضرات توجہ فرمائیے، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے اپنے اصحاب نو فرمایا، اوہ حبشے دی طرف ہجرت کر جو، اس مقام تے کوئی کسے نال زیادتی نہیں کر سکدا. او دی سلطنت دے اندر، او دی بادشاہ دے اندر عدل و انصاف چل دا ہے، ظلم نہیں چل دا. حضرات جتے عدل و انصاف چل دا ہے اوتے ظلم دا بول بالا نہیں ہوندا، جتے ظلم دا بول بالا ہوئے اوتے انصاف نہیں ہویا کردا، اور جتے انصاف نہ ہوئے اللہ دی قسم فتنے اجاگر ہوندے نے، انہاں حکومتاں نو پریشانیاں تکلیفاں دا سامنا کرنا پیندا ہے. اس واسطے توجہ فرمائیے، جڑی گل میں سمجھانا چاہنا تے دسنا چاہنا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے اصحاب نے تیاریاں کیتیاں، اور انہاں دے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ، اور انہاں دی اہلیہ حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا بھی نے. اے تجارت دا کاروبار کرنے والے اپنے گھر نو چھڑ کے جانا لوگوں کو سوکھی گل نہیں. آج لوگ پریشان ہو جاندے نے اپنی جنم پونجی نو چھڑا کے، پتہ نہیں ایتھے آنا نہیں آنا، کی بنے گا کی نہیں بنے گا. اور کسے بزرگ نو گھر چھڑنا پہ جے، انہوں کئی راتاں نیند نہیں آمدی کہ یار منو اپنا گھر چھڑنا پہ گیا وے، کسے وجہ تو میں اپنے باپ دی اور جناب نشانی نو فروخت کر دیتا وے، پاویں وہ نیمہ ہی ہو جائے، پاویں وہ دے حالات ہوتے ٹھیک نہ ہون، او دے نالو بہتر جگہ انہوں کیوں نہ مل جاوے، لیکن ایک واری کلیجیات ضرور پہندہ وے، یار میں اپنی جنم پونجی نو چھوڑ کے جا رہا، واہ میرے پیغمبر دے اصحاب تسی ہنسی خوشی جا رہے جے، کادے واسے اللہ دے دین واسے، اللہ ذوالجلال والاکرام دی رضا واسے. قرآن اندہ فالذین ہاجروا فی اللہ من بعد ما ظلموا لنبوئنہم فی الدنیا والآخرہ. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے او لوگ جنہاں نے ہجرتاں کیتیاں اللہ واسے، ظلم تو بعد فرمایا اسی دنیا دے اندر تے آخرت دے اندر انہاں نو بہترین مقام عطا فرماواں گے، بہترین جگہ عطا فرماواں گے. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ او میرے پیغمبر دے ساتھی تے اصحابی نے جنہاں نے پیغمبر علیہ السلام دے حکم دے تے ہجرت کیتی ہے حبشے دی طرف. والذین ہاجروا فی اللہ، اللہ واسے ہجرت کرنے والے عثمان غنی رضی اللہ تعالی عنہ حبشے دی طرف جا رہے ہیں. اور نبی علیہ السلام فرماندے نے حضرت لوط علیہ السلام تو بعد عثمان پہلے بندے نے جنہاں نے بما اہل و یال اللہ واسے ہجرت کی تھی ہے. ان عثمان الاولا من حاجر الاللہ بأہلہی بعد لوط. نبی علیہ السلام نے اے الفاظ فرمائے کہ حضرت عثمان حضرت لوط علیہ السلام تو بعد پہلے بندے نے جنہاں نے بیمار آل و یال اللہ واسے ہجرت کیتی ہے. اور حبشے دے اندر ہجرت کرن تو بعد اور خبرہ ملیاں کہ مکے دے لوگ مسلمان ہو گئے نے. اور ساتھی سمندر دا سفر
طے کر کے واپس پہنچے جدو مکے دے قریب آئے نے پتہ لگیا اے تے گل ایویں غلط افواہی سی پھر کچھ لوگ جڑے نے اب مکے دے لوگ جنہاں دے تے رشتہ دار تے رفقا موجود نے انہاں دے امن دے اندر آگے میرے پیغمبر دا عثمان ہووے جنہیں پھر دوبارہ حبشے دی طرف ہجرت کیتی ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالی نے حبشے دی طرف 2 دفعہ ہجرت کیتی ہے اور جنی دیر تک رہا پھر پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال والاکرام نے حکم نہیں فرمایا کہ سونیا مکے مدینے چلے جاؤ مکے نو چھوڑ دے وہ انہی دیر تک رہا جناب عثمان حبشے دی اندر وقت گزار دے رہنے اور جدو اللہ ذوالجلال والاکرام نے حکم دے دیتا میرے آقا علیہ السلام مدینے دے اندر چلے گئے اور جناب عثمان تے دیگر جو اصحاب مصطفیٰ اس جگہ تے نے انہوں نے خبرہ ملیاں کہ اللہ دے پیغمبر بھی ہجرت کر کے مدینے دے اندر چلے گئے نے انہاں ساریاں نے اللہ دے پیغمبر علیہ السلام دے جناب پہنچن دی خوشی دے اندر حبشے نو چھڑے آتے ہجرت کر کے مدینے پہنچ گئے نے قریب 700-800 کلومیٹر سمندر دا سفر حبشہ تے مدینہ مکیو مخالف سیڑ تے نے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے تے ادو کوئی انج دے جہاد نہیں سن جویں اج ہن اسی پھر بھی اینی ٹیکنالوجی دے باوجود سمندر دے سفر نو بڑا ڈینجرس سمجھنے بڑی پریشانی سمجھنے لیکن عثمان غنی رضی اللہ تعالیٰ اور پیغمبر علیہ السلام دے صحابہ نے اے نہیں سوچیا کہ سمندر دے سفر دے اندر کیتے لہران دا شکار نہ بن جائیے بلکہ اونا اے سوچیا کہ اللہ دے پیغمبر مدینے دے اندر نے اونا تو بغیر ساڑھا گزارا نہیں جان جان دیئے تے چلی جائے لیکن آقا تو علیحدہ رہ سک دے مدینے دے اندر پہنچ گئے عثمان دے کل ہجرت دے بھی ہے 2 نور نے حضرت عثمان نے پہلی ہجرت بما اہل و عیال حبشے دی طرف کی تھی ہے اور دوسری ہجرت بما اہل و عیال مدینے دی طرف کی تھی اس واسطے بھی حکیم فیاض عالم صدیقے نے لکھے ہے یہ بھی نور ہے کہ حضرت عثمان نے 2 ہجرتاں کی تھی ہیں اس وجہ تو بھی ذوالنورین کیا جاندہ اور حضرت عثمان غنی رضی اللہ تعالی مدینہ پاک دے اندر جگہ دے پی رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم 2 ہجری تے نبی علیہ السلام نو پتہ لگیا مکے والیاں دا قافلہ آ رہا ہے آقا علیہ السلام نے قافلے نو روکن واسطے اپنے ساتھیاں نو بھیجیا ہے یعنی بدر دیاں تیاریاں ہو رہی نے بدر قریب 450 کلومیٹر مدینیوں سفر کر کے بدر دا مقام ہے تے کوئی بڑیاں سواریاں کوئی نہیں جے نبی علیہ السلام ادھر دیاں تیاریاں کر دینے پہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے عثمان میں دوسری گل دوسرا ذوالنورین دی وجہ یعنی ایک بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام نے حضرت عثمان نو دے دیتیاں ایک ویلا آیا انہاں نو جناب خسرے دی بیماری لگ گئی ہے ادھر پیغمبر علیہ السلام دے ساتھی بدر دیاں تیاریاں کر دینے پہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دی اہلیہ اور نبی علیہ السلام دی بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بطن دے اندروں اللہ نے ایک بیٹا جنہ دا نام عبداللہ عطا فرمایا بیمار ہو گئیاں بیماری شدت اختیار کر گئی ہے نبی علیہ السلام فرمان دے عثمان تسی تے رک جاؤ اپنی اہلیہ تے میری بیٹی دی تمارداری کرو نا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ رک گئے اللہ دے پیغمبر علیہ السلام بدر دے اندر نے حضرت حضرت زینب رضی اللہ تعالی عنہ مکے دے اندر نے میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی آخری حالت دے اندر آخری کڑیاں دے اندر عثمان بھی بڑے پریشان تے بیٹی زینب بار بار بیٹی رقیہ بار بار کہہ رہی نے میرا جی کردہ میں اپنے بابل دے نال ملاقاتاں کرا پتہ نہیں اونا دی کی حالت ہے کی کفیت ہے کوئی ٹیلی فون کو موبائل دا دور تے
نہیں نا جڑا اللہ دے پیغمبر دیاں خبراں پہنچ جان اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا او دور تے قاصد والا دور ہے قاصد آئے گا تے خبر دے گا حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ دا جی کردا کاش اج میرے کول میری بہن بڑی بہن زینب ہوندیاں تے میں انہاں نال اپنے دل دیاں گلاں کر دی اج ماں بھی کوئی نہیں ماں جمی بہن بھی کول کوئی نہیں اج جڑی وڈی بہن نے دلاسے دینے سن او بھی کول کوئی نہیں تے باپ بھی میدان جنگ دے اندر آ دشمناں دے سامنے گیا ہویا ہے ادھر حضرت رقیہ آخری ویلے دے اندر عثمان نو دورے دورے غم نے ایک نبی علیہ السلام دی بیٹی اینا دے کرو جدا ہو رہی ہے اور دوسرا اونا دیاں خاصاں تے آرزوہاں بھی پوریاں نہیں کر سکتے کہ اینا نو نبی علیہ السلام دے نال ملاقات دی حاجت ہے عثمان دے اختیار دے اندر نہیں کہ اینا نو ملاقات کروا دیں اے ماں تے دنیا تو پہلے جا چکی ہے تے بڑی بہن مکے دے اندر رہ رہی ہے عثمان کی وے اینا دی خاص پوری کرے عثمان ایک کونے دے اندر بیٹھے تے روئی جا رہے نے روئی جا رہے نے روئی جا رہے نے نی رقیہ آخری ویلیاں دے اندر کیڑیاں خاصاں دا اظہار کر دیتا ہی جدا ہو رہی ہیں ایک تیری جدائی دا غم ہے ایک عثمان نو اے غم ہے کہ تیری آخری خاصاں بھی پوریاں نہیں کر سکدا جناب عثمان غنی رضی اللہ تعالی بار بار بدر دی طرف ہون والے لوگاں نو دیکھ دینے کوئی تے خبر لے کے آوے میں رقیہ نو خبرہ دیواں تیرا بابا لوٹ کے واپس آ رہے ہیں تیرے بابے دیاں رب نے خریدہ فرمائیاں نے ادھر عثمان گھر دے اندر پہنچے تے خبرہ ملی ہے رقیہ تے اپنے رب نال ملاقاتاں کر چکی ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالی نبی علیہ السلام دی دمادی دا اعزاز جدو چھن گیا جدو اللہ دا فیصلہ آ گیا عثمان انتہائی غم زدہ انتہائی پریشان کوئی خبر دے اللہ دے پیغمبر آ رہے تھے میں انتظار کر لوا لیکن کوئی خبرہ نہیں جناب عثمان غنی رضی اللہ تعالی بقیع الغرقہ دے اندر کفن دفن دا انتظام کر کے انہاں نو دفن کر دیتا گیا وے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیئے ادھرو اللہ نے فتح عطا فرمائی ہے حضرت اسامہ نبی حضرت زید رضی اللہ تعالی نبی علیہ السلام دی سواری لے کے مدینے دے اندر پہنچے اور آ کے خبرہ دیتیاں لوگو اللہ دے پیغمبر علیہ السلام نو رب نے فتح عطا فرمائی ہے اللہ نے عزت عطا فرمائی ہیں بڑے بڑے ظالمہ دیاں گردناں کٹ دیتیاں گئی ہیں بڑے بڑے ظالم گرفتار ہو گئے نے حضرت عثمان نالے خوش ہو رہے نے نالے غمزدہ نے کہ اگے اللہ دے پیغمبر آنا سی تے میں خوشی نال چمڑ جاندہ سونیا تواڈا دماغ بڑا راضی ہے تواڈا دماغ بڑا خوش ہے کہ اللہ نے تانوں فتح عطا فرمائی ہے عثمان دے غم دی عجیب حالت بڑھ گئی ہے عثمان اللہ دے پیغمبر نو ملان گا تے کی کہاں گا کہ تواڈے جان تو بعد میرے تواڈے رشتہ دے اندر اس قدر اللہ دے فیصلے لاحق ہو گئے نے حضرت عثمان قبرستان دے کونے دے اندر پریشان ادھروں میرے پیغمبر دا لشکر آیا جگان دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ساتھی رفقا فتح تو بعد جدو واپس آئے تے میرے پیغمبر نے اسرا مدینے دے لوگ جڑے آقا دے استقبال کرنوا سے نکلے نظرہ ماریاں تے عثمان نظر نہیں آ رہے ادھروں ویکھیا عثمان نظر نہیں آ رہے دوسرے پاسے میرے آقا اسرا کر کے نظرہ مار دے عثمان نظر نہیں آ رہے پوچھیا میرے عثمان سونیا محبوبہ تواڈی بیٹی دنیا تو جا چکی ہے عثمان اجے قبرستان دے اندروں فارغ نہیں جو ہے اللہ دے پیغمبر علیہ السلام قبرستان دے اندر پہنچے اپنی بیٹی واسطے دعاواں کیتیاں عثمان نو سینے لایا فرمایا عثمان ہچکیاں بن کے کیوں رونا پیا میرا سینہ تو بڑا ٹھنڈا رکھیا ہے عثمان میں تیرے تے بڑا ہی راضیاں ایک روایت دے اندر اے ہوندا ہے میرے پیغمبر نے فرمایا عثمان کیوں رو رہا ہے
عثمان کہندے سونیا عثمان نہ روے تے کون روے، اج آمنہ دے لال نالو دمادی والا رشتہ جو مک گیا، اج کائنات دے امام دے نالو دمادی والا رشتہ ختم ہو گیا ہے۔ عثمان نہ روئے تے کون روئے، میرے آقا اینے راضی اینے خوش حضرت عثمان تے، فرمائے عثمان غم نہ کر، اللہ پاک نے منو دوسری بیٹی ام کلثوم عطا کیتی ہے، میں او دا نکاح بھی تیرے نال کر دینا۔ اے دوسرا نور میرے پیغمبر نے عثمان نو عطا کر دیتا۔ او لوگوں کون ہے اللہ دی زمین دوتے جنہوں اعزاز حاصل ہوئے کہ اللہ دے ایک نبی نے اپنی دو بیٹیاں یکے بعد دیگرے دے دیتیاں، اور جدو حضرت ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ دا انتقال ہویا، لوگوں میرے پیغمبر نے فرمایا سی عثمان اگر اس تو بعد بھی اللہ نے منو کوئی بیٹی عطا کی تھی ہوندی جڑی میرے گھر دے اندر ہوندی کسے نکاح دے اندر نہ ہوندی، عثمان میں تینوں اپنی تیسری بیٹی دا بھی نکاح دے دیندہ، انکار نہ کردہ۔ اس عثمان دے گلے کر دینے لوگ آج جدیاں گواہیاں جناب عمر نے دیتیاں، فرمایا لوگوں اے 6 لوگ نے جنہ تے اللہ دے نبی جان لگے ہیں بڑے راضی سن، تے انہاں 6 لوگا دا میں نا انتخاب کرنا انہاں نو خلافت واسطے چلیا، جنہ تو سب تو پہلا نام جناب عثمان رضی اللہ تعالی، اور انہاں دے لوگ گلے کر دینے۔ مصر دا ایک بدبخت آیا مکے دے اندر، آ کے کہنے لگا قریشیاں دی جماعت تواڈے اندروں معتبر بندہ دسیا عبداللہ بن عمر، کہنے لگا میں تواڈے کولوں کوئی سوال کرنا چاہنا، اس وقت بھی بدبخت موجود سن، میں تواڈے کولوں سوال کرنا چاہنا۔ عثمان جنگ بدر دے اندر غیر حاضر سن، عثمان بیعت رضوان تے غیر حاضر سن، عثمان احد چو نکل آئے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے ٹھیک گل ہے تیری بات دی میں تصدیق کرنا، اے بڑا خوش ہویا راضی ہویا۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے سوالاں دا جواب اے دی تصدیق تے لئیے دا جواب بھی لے۔ میدان بدر دے اندر نبی علیہ السلام دے حکم دی وجہ تو جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ نہیں گئے، اللہ دے پیغمبر علیہ السلام نے آپ روکی رکھیا ہے کہ عثمان تو میری بیٹی اور اپنی اہلیہ انہاں دا خیال رکھنا ہے، لیکن اللہ دے پیغمبر علیہ السلام جدو واپس آئے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے جس طرح بیت المال دے اندروں حصہ شرکت کرن والیاں نو دیتا ہے اے بھی حضرت عثمان نو دیتا ہے، اور نال آقا نے فرمایا سی عثمان تو ساڑے نال حاضر ہے، عثمان تو ساڑے نال حاضر ہے، جی میں دنیا تے انہاں نو اعزاز ملیا اے وے اعزاز عثمان دا بدر والیاں جیسا، جی میں قیامت ال دن میرے پیغمبر علیہ السلام دے بدری صحابہ نو اللہ تعالی عزت عطا فرمائے گا۔ حضرت عبداللہ بن عمر فرماندے عثمان بھی اسی طرح عزت فرمائے گا۔ اور دوسری گل سن لے جے احد دی بات ہے ایسا رن مچیا کہ صرف عثمان دی گل نہیں، کئی اصحاب ایسے سن جنہاں نو گل دی سمجھ ہی نہیں لگی معاملہ کی پیش آیا تو واپس چلے گئے۔ تے رب نے قرآن دے اندر نہیں کہہ دیتا ان الذین تولوا منکم یوم التقى الجمعان ان مسد اللہم الشیطان ببعض ما کسبوا ولقد عفا اللہ عنہم۔ اللہ تعالیٰ نے جدو انہوں نے کہہ دیتا ہے کہ اللہ نے سارے نو معاف کر دیتا ہے، شیطان نے انہوں نے گلگلے دے اندر پا دیتا، سمجھ نہیں آن دیتی کہ معاملہ کی بنے ہیں۔ تے حضرت عثمان کی جتنے صحاب جنگ احد دے موقع تے واپس مدینے آئے نے اللہ نے سارے نو معاف کر دیتا ہے۔ تے تیجی گل لے وے بیعت رضوان دی جیڑی تو گل کرنا ہے، جیڑا اعزاز بیعت رضوان دے اندر عثمان نو حاصل ہے کائنات دے اندر کسی صحابی نو حاصل نہیں ہو۔ کہنے لگا کیویں؟ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ بیان کر دے نبی علیہ السلام نے جدو ارادہ کیتا ہے مکے دے اندر جا کے بیت اللہ دا طواف کرن دا تے حضرت نبی علیہ السلام دے نال قریب 1400 صحابہ
اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے حدیبیہ دے مقام تے پڑاؤ ڈالے ہے، مکے والیاں دے نال مذاکرات کیتے جان، انہاں دیاں ہواواں خراب نے، احد دے میدان تے بدر دے میدان تو بعد اللہ دے پیغمبر علیہ السلام نو مکے دے اندر داخل نہیں ہون دینا چاہندے۔ اللہ دے نبی علیہ السلام نے اپنے ایک صحابی نو بھیجیا ہے، انہاں لوگاں نے بدبختاں نے حضرت نبی علیہ السلام دا بھیجیا آیا اونٹ جیڑا ہے ایدیاں کھچاں وڑ دتیاں نے اور صحابی نو واپس دوڑا دیتا ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دے کول انہاں لوگاں دے جدو حالات پہنچے نے، آقا علیہ السلام فرماندے نے عمر تہاڈی ضرورت ہے، جاؤ جا کے انہاں نال گل کرو۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے سونیا محبوبہ میرے تے انہاں دے بارے اندر خیالات بڑے سخت نے اور ایویں انہاں دے خیالات میرے بارے اندر بڑے سخت نے، ایویں کرو اس بندے دا انتخاب کرو نا جس بندے دا خاندان بھی اوتھے موجود ہوئے اور خاندان دے بارے اندر اور خاندان دے لوگوں دے بارے اندر نرمی رکھ دیو۔ میں تے اپنے ایک ایک بندے نو قتل کرن واسطے تیار اور انہاں نو میں پیغام پہنچایا ہے، جدی وجہ تو میدان بدر دے اندر بنو عدی دا کوئی بندہ شریک نہیں سی ہوئے۔ حضرت عمر دی سختی دی وجہ تو انہاں دے قبیلے بنو عدی دا کوئی شخص میدان بدر دے اندر نبی علیہ السلام دے مقابلے دے اندر نہیں سی۔ آقا علیہ السلام دے حکم دے مطابق حضرت عمر کہیں دے اے میرا مشورہ ہے، اگر تو آڈا حکم ہے تے میں جان واسطے تیار ہاں، لیکن جیڑے حالات نے اے دے حالات سے مینوں انج لگدا ہے کہ میرے جان دے نال معاملہ سدھرنا نہیں بلکہ بگڑنا ہے۔ میں انہاں نے نرمی نرمی کوئی نہیں کرنی، جے انہاں نے کوئی الٹی پھلٹی گل کیتی تے پھر تہانوں میری طبیعت دا پتہ ہی ہے، تہاڈے بارے اندر کوئی گل کرے یا میں مراں گا یا وہ مرن گے تے جے امن سلامتی دا پیغام دینا جے تے پھر میں مشورہ دینا جناب عثمان دا انتخاب کر لا۔ نبی علیہ السلام نے حضرت عمر دے مشورے نو منیا، تسلیم کیتا ہے کہ عثمان اس قابل ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ انتخاب صحابہ کرام کر دینے پہ بردبار بھی نے، حلم والے بھی نے، نرم طبیعت بھی نے، اور سب تو بڑی بات ہے کہ مکے دے لوگ انہاں نال پیار بھی کر دے۔ قریش دے کچھ لوگ ایسے موجود نے جڑے انہاں نال پیار بھی کر دے نے، اس واسطے سونیا محبوبہ انہاں دا انتخاب کر لو۔ کوشش کراں گا میں انشاءاللہ العزیز بامر مجبوری نہ معاملہ اگر حل ہو گیا تو اگلے جمعے ایتھوں ہی گل شروع کراں گے، اگر کوئی غیر حاضری ہو گئی تو پھر اللہ تعالیٰ دی سپرد پھر دوبارہ میں حاجی صاحب نے گزارش کیتی ہے، کوشش میں کراں گا کوئی معاملہ اگلے جمعے دا، اگر اللہ تعالیٰ نے انہوں حل فرما دیتا اجازت دے دیتی پھر انشاءاللہ اگلے جمعے ایتھوں ہی گل ہوئے گی تے اللہ دے فضل و دی رحمت دے نال حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دی محبت، پیار، عقیدت، احترام، انہاں دی ملاقات دا شوق، قیامت نو انہاں دے ساتھ دا شوق اپنے دل دے اندر بسائیے۔ سانو عثمان دا ساتھ مل جے تے ہور سانو کچھ چاہیے دا، جتھے حضرت عثمان ہونے، جتھے حضرت عمر ہونے، جتھے حضرت ابو بکر ہونے، جتھے حضرت علی، حضرت طلحہ، زبیر، سعد، سعید، حضرت حسنین کریمین ہونے، اوتھے سونے مصطفیٰ ہونے، پھر ڈبل موجہ ہون گیاں۔ انہاں نال بھی پیار کریے، نبی علیہ السلام نال بھی پیار کریے، انہاں دی محبت، انہاں دا پیار انشاءاللہ جنت دے اندر ساڑھے درجات دی بلندی دا باعث بنے گا، وگرنہ نمازاں، قربانیاں، حج عمرے اے تے ساڑھے کول کمزور نے، اسی صحیح طریقے دے نال نہ نماز ادا کر سکنے ہیں، نہ ساڑھے کول صحیح طریقے نال فریضہ حج ادا ہوندا ہے بر وقت، نہ ساڑھے معاملہ دیگر پورے ہوندے نے۔ دعا کرو اللہ نبی علیہ السلام دے صحابہ دی سچی محبت عطا فرمائے، اللہ اپنے سونے محبوب دی سچی محبت عطا کرے تے قیامت انہاں دا ساتھ عطا کر دے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔